السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج اک واری فیر اوہ پروگرام اپنی بیٹھک چوہدری انور لمبردار صاحب دے نیڑے بہہ کے پروگرام ریکارڈ ہو رہیا۔ اور میرے پروگرام دے وچ بڑے بڑے دانشور، بڑے سیانے جی، پگ بنھ بندے گلاں دی ونڈ کردے بہہ کے، شعر و شاعری وچ، کوئی لطیفے وی وچ، مذاق وی، شغل وی، سارا کجھ ہی ہوندا۔ اگر پروگرام اپنی بیٹھک اچھا لگے تے میرے چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑا نواں پروگرام آوے تہانوں ویکھن نوں ملدا رہوے۔ تے کسے خاص وجہ توں کوئی دن پروگرام جیہڑے نیں اوہ اپلوڈ نہیں ہو سکے، میں بہت زیادہ مصروف ساں۔ تے جیہڑا پروگرام ہو رہیا ہے، ایہہ تے الحمدللہ تسی دیکھ ہی رہے ہو، لیکن رمضان دے دوران ایہہ پروگرام گھٹ ہون گے، کیونکہ روزہ رکھ کے فیر بولیا نہیں جاندا۔ تے رات دے ٹائم پروگرام بنان دی، ایہہ بیٹھک سجان دی کوشش کراں گے۔ اگر نہ ہویا تے عیدوں بعد ایہہ پروگرام فیر تہانوں ویکھن نوں ملن گے، کیونکہ روزیاں دے وچ روزہ رکھ کے تے جیاں کولوں بولیا نہیں جاندا۔ اک گل میں جیہڑی ویکھی ہے، پتہ نہیں ہن میری گل نوں تسی سیانے بندے ہو، سمجھو، منو نہ منو، ایانیاں دی گل نوں مطلب۔ نہیں، جے تھڑک جاں تے مینوں سمجھایو وی کہ گل غلط۔ سمجھا لاں گا، توں کر جے۔ جدوں بہتیاں حساباں چ پئیے نا تے اودوں وی نہیں نبھدی۔ نہیں نبھدی۔ کسر کھانی پیندی۔ بالکل۔ کھانی پیندی۔ ہیں؟ کھانی پیندی۔ تے جدوں میرا مطلب ہے اچی بیچی تے میرا مطلب ماسے تولے دا حساب کرن لگ پئیے نا، چوانی ٹھیانی دا، کسر نہ کھائیے، کورے بن جائیے لوہے دا تھن، تے اکا نہیں نبھدی۔ میں اپنی اس تھوڑی جیہی عمر دے وچ تے ٹٹدیاں ویکھیاں نیں ایسے طرح، تے کسراں کھائیے تے فیر نبھدیاں ویکھیاں۔ اوہنے آکھیا، جان والیا تیری خیر ہووے، جان لگیاں انج تے جائیدا ہی نہیں۔ جائیے دلاں دی دس دسا کے تے وہم کسے دے دل وچ پائی دا نہیں۔ بالکل۔ جنہوں یار کہیے اوہدے نال رہیے، جان بجھ کے دل ٹھکرائی دا نہیں۔ قصور مند سیانے پئے آکھدے نیں، حساب سجناں نال مکائی دا ہی۔ واہ۔ اوہ مکاندے نیں تے ہی نہیں۔ قصور مند سیانے پئے آکھدے نیں، حساب سجناں نال مکائی دا نہیں۔ اگلی گل ہن تہاڈے کول ہے ساری۔ نہیں مکائی۔ اسی ایہناں کول مکان تے نہیں آؤندے، اسی تے کجھ لین آؤندے تے مکان تے۔ یار، سجن سجناں دا گہنا ہوندا۔ ہاں، بالکل۔ کی آہندے ہو کہ کتے لوڑ پوے تے؟ ہاں، پوری کر لے۔ سناؤ ہاں ذرا گل کیویں سنائی جے ذرا؟ اگے تساں سنائی ایہہ گل۔ اگے سنائی دی ایہہ گل بئی سجن دنیا تے بہت وڈا گہنا ہوندا بندے دا۔ ٹھیک گل۔ جدوں وی لوڑ پئے جتھے مرضی دھر کے پوری کر لے۔ ٹھیک ہے۔ تے جے سجن چھڈیا ہی کوئی نہ ہووے تے اوکھڑے بندہ جائے کرے۔ اک جیہڑا بندہ پتر ویوہار دا بھیڑا، اوہ سارا ہی بھیڑا۔ اوہ سارا ہی بھیڑا۔ ہاں، اوہ چنگا ہی نہیں ہوندا۔ اک بڑا سارا وڈا کسے دا رشتہ دار ہے، ماڑے رشتہ دار دی ورتوں چ نہیں ہوندا، اوہدے واسطے کجھ نہیں۔ اوہدے واسطے کجھ نہیں۔